بسم اللہ الرحمن الرحیم اللہم کل ولیک الحجت ابن الحسن علیہ الصلوۃ والسلام صلواتک علیہ وعلی آبائہ فی ہذہ الساعۃ وفی کل ساعۃ من ساعۃ اللیل والنہار ولیٰ وحافظا وقائدا وناصرا ودلیلا وعینا حتی تسکنہ ارضکۃ وتمتعہ فیہا طویلا یا رب محمد وآل محمد رب صلی علی محمد وآل محمد وعجل فرج آل محمد رحیم اللہ کریم اللہ واسطے محمد وآل محمد دا اس پاک مجلس اذان و قبول تے منظور فرما پائیں تنے پاک دی عزت و عظمت دا واسطہ ہی جڑے کام کاج کاروبار چھوڑ کے مصروفیت چو ٹائم کٹ کے روزے دی حالت مظلوم دی صاحب تے تشریف لائے اگر انہاں کوئی مقروض ہے تو مالک قرضی ادا فرما کوئی تنگ دست ہے تو تنگ دستی دور فرما کوئی پریشان ہے تو پریشانی دور فرما کوئی بے اولاد ہے تو اولاد نرینہ عطا فرما بانی مجلس گلانی برادران دے مالک عزت رزق بخت اضافہ فرما انہاں دے خاندان مرحومین دے درجات بلند فرما اور جڑا بندہ اجے تک آمین نہیں آکھ سکیا جتنے بیٹھے ہو بما میرے مالک سارے انہوں نجف و کربلا دی زواری نصیب فرما میرے مالک ملک ایران دی آپ محافظت فرما مالک ایران نو فتح نصیب فرما اور دشمنان اسلام نو تباہ و برباد فرما تمام دعاواں دی قبولیت دی خاطر اور باہرویں آقا دی آمد و سلامتی دی خاطر مل کے خلوص نال صلوات نعرہ تکبیر کافی تعداد وچ بیٹھے ہو خالق کائنات دا نام بلند ہے اللہ علی دا بھی خالق یک زبانوں کے تائید فرما دو نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ رسالت سب بولو نعرہ حیدری یک زبانوں کے بولو حیدری حسینیت یزیدیت قاتلان حسین تے لعنت پاک سید آدھا دل دکھان آلیاں تے لعنت ابن ملجم تے لعنت مل کے بواز بلند صلوات اجازت جی ذکر پاک شروع کریں ایک مرتبہ پھر بھی تکلیف فرماؤ صلوات سارے صاحبان بلند اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم الصلوات ما شاء اللہ لا حول ولا قوة الا باللہ العلی العظیم الحمدللہ الذی نبرا قلوبنا بمصائب الحسین الصلوات سب تو پہلے دعا ہے مالک کائنات تو سب تمام اخباب دا اس عظیم عبادت ٹرایا قبول و منظور فرماوے جتنے جتنے قدم چل کے دور نزدیک تو صف ذات تشریف لائے دلی دعا ہے وارث زمان امام قدم قدم تے میرے توڑے کبیرہ و صغیرہ گناہ معاف فرماوے او جائیں اور نگریاں وسن جتھے مظلوم کربلا دا ذکر ہوندے تو انتہائی واجب الاحترام صدات المومنین سنی شیعہ صاحبان آج دی مجلس جڑا وقت میرے کول ہے میرا دل ہے اس دے اندر رہ کے میں تھوڑا جہا تذکرہ اس بی بی دا کران جس دا اسلام مقروض ہے بہت مہربان بہت مہربان بسم اللہ بابا جی محسنہ اسلام عرب دی عرب پتی خاتون ملکۃ العرب جناب حدیجۃ الکبریٰ
کیونکہ 10 رمضان با محسن شاہ جی مالک زندگی دراز فرماوے جے، مالک صحت کلی عطا فرماوے جے، اور بھی جتنے بیمار ہو مالک صحت کلی عطا فرماوے۔ کل دا دن منسوب آئی میری سینڈ نہ تو گھٹ تذکرہ ہوندہ ہے بی بی دا، تو میرا دل ہے میں فضائل دی صورت اچ 2-4 جملے بی بی دے جناب دے حوالے کراں۔ تسی بیٹھے ہو تسی ہی سننا ہے، کیونکہ میں کلہ ہی آیا کلے ہی ٹور جانا ہے، تو تسی ہی میرے نال تعاون کرنا ہے، ٹھیک ہے؟ جڑے بیٹھے ہو میرے واسطے کافی ہو۔ بے بال ہے جی، تو جو ہے نا جناب دی 2 تعارفی جملے او دے تے ہی بنیاد ہے، او دے تے ہی پتہ لگنا ہے تسا کتنا کہ جناب خدیجہ دا فضائل میرے کو وصول کرنے۔ 2 تعارفی جملے سن لو، اگر اس سے بولو گے تو ٹھیک ہے، ورنہ مصاحب پڑھ کے طالب دعا۔ پہلا تعارفی جملہ، باقی جتنیاں پاک رسول دیاں بیویاں نے، 9 نے 11 نے یا 13 نے علیحدہ بیس ہے، او جتنیاں بھی نے او مومنہ دیاں ماواں نے، کلی خدیجہ جڑی معصومین دی ماں ہے۔ میں صدقے جاؤں، میں صدقے جاؤں، بہت مہربانی۔ باقی جتنیاں او مومنہ دیاں ماواں، تجا کرامت کلی خدیجہ ہے، بسم اللہ بزرگو، جڑی معصومین دی ماں ہے۔ باقی جتنیاں نے انہاں پاک رسول کو کچھ نہ کچھ لیا ہے، بول دے کوئی نہیں پہ تسی، انہاں کچھ نہ کچھ لیا ہے۔ ساریاں تو وڈا اتقام میں کہ پاک رسول دے لڑ لگیاں، خاندانہ دی شناخت ہون لگ پئی۔ مہربانی یار، باقی جتنیاں اوقت دی چاہیاں خاندان دی شناخت ہون لگ پئی، اس طرح لگ گئے۔ جی میں صدقے جاواں، مہربانی، چلو میں تفصیل نہ جاواں، جو بھائی آکھیا میں قریب دو آکھاں، ٹھیک ہے چلو آخ دینے کوئی یوں بھی آن جڑے رسول نو من دے نہ، جڑے ویلے لڑ لگے پورے عرب وچ شناخت ہو گئی، 2-4 بندے اجے بھی انج بیٹھے ہوئے نے جویں میں نہ دا ادھار دینا ہے تے پتہ نہیں میں نہیں دتے یا تاں نہیں پہ میں نہ بول دے۔ علامہ اقبال دا شہر بھی قریب ہی ہے تے میرے خیال نال ہے بھی تحصیل ضلع ہوئی ہے، اللہ کرے انہاں دی شاعرانہ مزاج ٹوٹے تے انکلوں میں نال جملے تے بول پہ جڑا ہون نہ بولیا مینوں تکلیف ہوئے گی، او بندہ شخصیت پسند ہوئے گا جڑا نہ بولیا، جڑا حسین پسند ہے وہ یقیناً بولے گا۔ سار چانا کوپرے آلیو جیڑیاں آئیاں باقی انہاں کچھ نہ کچھ لیا، کلی خدیجہ ہے جس رسول دے ویڑے چاہ کے سب کچھ رسول تو قربان کر۔ بہت مہربان، بسم اللہ بابا جی۔ اور انج دا وقت گزاریا، 80,000 اٹھ ہیرے جورات دا لدیا اسلام دی راہ تو خرچ کر۔ موضوع پسند نہیں جناب نو آیا؟ جشیلہ نہیں لیکن چلو کوئی کسی دی امانت ہوگی کہ اس تک پہنچ جائے گا۔ 80,000 اٹھ ہیرے جورات دا لدیا اسلام دی راہ تے خرچ کر دیتا۔ میں پڑھ چھوڑیا تے تسا سن چھوڑیا، 80,000 دی قطار لگے نا تے اسلام آباد ٹپ دا ہے، اور خالی نہیں ہیرے جورات دے لدے ہوئے۔ اے جتنا خرچہ زہرا دی ماں دا کسی دی ٹوٹی ہوئی پیالی بھی نہیں لگی۔ مہربانی، اللہ یا رسول اللہ، بسم اللہ حیدری سیدہ فاطمہ زہرا بلندر صلوات اللہ صلی اللہ۔ 80,000 اٹھ ہیرے جورات دا اسلام دی راہ۔ اگر تسی گھبرائے نہیں تو میں جملہ کہاں ایک باری
عرب دے بندیاں قریش والیاں اتنے ک پتھر مارے، اتنے ک پتھر مارے کہ پاک رسول دے جسم میں کوئی حصہ نہیں جتوں خون نہ وسریا ہوئے۔ گھر آئے، اللہ جوانی مانو جی، گھر آئے جناب حدیجہ الکبریٰ گرم پانی لے کے محسن شاہ جی روئی لے کے زخم صاف کیتے تے فرمایا بادشاہ انہاں گلیاں چ نہ جایا کرو، بسم اللہ باؤ جی، انہاں گلیاں چ نہ جایا کرو، توجہ ہے نا یار، بڑی قیمتی گفتگو جناب دے حوالے کر رہے ہیں، انہاں گلیاں چ نہ جایا کرو جتوں پتھر چوکھے لگن۔ میری ساری ذاکری ایک پاسے ہوئے نا جناب حدیجہ دے فضائل دی تے جملہ ایک پاسے ہوئے تے میرے خیال نال اس جملے دی قدر زیادہ ہوئے گی، اس چ نزاکت اتنی ہے۔ جب آکھیا انہاں گلیاں چ نہ جایا کرو جتوں پتھر چوکھے لگن، جب رنی نہ زہرا دی ماں حدیجہ تے نبی مسکرا کے آدھے حدیجہ رو نہیں، دعا میں منگنا آمین تو آخ، اگر انہاں گلیاں چ میں سلیمان ابو ذر کمبر جے بندے پیدا نہ کرا تے میں بھی مصطفیٰ ہی ہے۔ مہربانی بھائی جڑے نہ گلاں تے بول رہے ہو میں صدقے جا یا تھوڑی جی آواز لے، مائک دی آواز کھولنا، مائک دی میں صدقے جا، بسم اللہ بزرگو۔ اگر انہاں گلیاں چوں قبلہ دی داد آ گئی ہے تھوڑی گل ہے، مولوی داد دے دے ذاکر نو تے پھر بندہ کامیاب ہی ہوتا ہے نا۔ میرے واجب الاحترام انتہائی جناب احسن صاحب، اگر انہاں گلیاں چوں میں سلیمان ابو ذر کمبر جے بندے پیدا نہ کراں مینوں مصطفیٰ ہی نہ کہ۔ فرمایا بادشاہ مینوں رون کسی ہور گل دا ہے، کوپرے والے ہو جڑے لفظاں تے بولن دے عادی ہو۔ فرمایا حدیجہ آکھنا کی چاہنی ہے؟ فرمایا بادشاہ عرب دی دھرتی تے بندہ ہی کوئی نہیں جڑا قدم رکھ کے ٹردا ہوئے تے حدیجہ دا مقروض نہ ہو۔ بولو یار انہاں گلاں تے بھی بول دیا کرو، میں صدقے بسم اللہ کراں، مہربانی بولو، میں صدقے جاؤں بابا جی، کوئی بندہ ایسا نہیں۔ تیز تیز سریلے سریلے ذاکر سنے جے، ذرا مٹھا مٹھا بندہ بھی برداشت کیتا کرو ہیں، نسل کے جاؤں۔ کوئی بندہ نہیں جیڑا قدم رکھ کے ٹردا ہوئے میں حدیجہ دا مقروض نہ ہوئے۔ بادشاہ کھان بھی میرا تے میرے ہی سردار نو پتھر مارد۔ کوپرے والے اس ویلے زہرا دی ماں دی یا رسول اللہ اج حدیجہ دا دل پورے مکے چ پورے عرب چ بلکہ اعلان کراؤ، او حدیجہ دے نمک خارو، او حدیجہ دے قرضدارو، بادشاہ انہاں نو کرو کعبے چ اکٹھیاں تے کعبے دے درمیان سینٹر چ لاؤ پردہ، پردے دے اندروں بانیاں میں بانیاں پردے دے اندروں، پردے دے باہر کرسی لگے میرے سونے مصطفیٰ دی۔ بادشاہ تسی کرسی تے بوو تے میں تواڈے ہاتھ وچ انہاں قرضداراں دی لسٹ دیاں، تسی ایک ایک دا نام لے کے بلاندے جاؤ، تواڈی ذات دا تے اودی ذات دا کلمہ پڑھدے جان، میں حدیجہ تو قرض معاف کروا دے۔ میں صدقے جاؤں مہربانی بزرگاں، بہت سونا جملہ گیا، پچھلے معاف کروان تے اگوں اور لے جا۔ لو جی کوئی گفتگو دا مزہ آ رہی ہے جناب نے؟ فرمایا بسم اللہ باؤ جی، اے میرے مقروض ان 80,000 اٹھ خرچیا کدے تے؟ سارے بولنا تے اگلا جملہ اسلام تے۔ ہن مکا بھی ہے لمبا نہ ہو جائے تے تاریخ پھر کی ظلم کیتا اس بی بی نال، تاریخ دا ظلم ویکھنا۔ انہاں کیا جی جڑے ویلے شادی ہوئی ہے اس ویلے بی بی دی عمر 40 سال آئی تے مصطفیٰ دی عمر 25 سال ہے۔ بات ہی غلط ہے، جاؤ ہسٹری دیاں کتاباں چاہو، میرے خیال نال ایک جملہ بھی پہنچ گیا تے میرے آمن دا مقصد پورا جس نو پرس دس آل محمد محسن شاہ جی تاریخ آدھی ہے کہ میری سین دی عمر آئی 26 یا 27 سال۔ آج دی مجلس دا بریک جملہ ویکھاں گا، کون کوٹ جوہری تے متلاشی بیٹھے کون پہنچے گا۔ اے جڑی 40 سال مورخین لکھی ہے نا، اے کسی ہور دی تھوڑی عمر شو کرن واسطے لکھی ہے۔ اللہ نو وہ شادی سب تو زیادہ پسند ہے جی دے وچ مرد عورت نالوں ہر صفت وچ ود ہو۔ میں صدقے جا، میں صدقے جا،
ये किसी होर नूं थोड़ा उम्र शो करने वास्ते तुसां तवज्जो को नहीं इस गल ते गल मैं कर गया बाईपास तो मैं बारों बार हो गया जिवें ठीक है ये किसी होर नूं बुजुर्गो बीबी नूं आना 40 साल दी ते फिर एक होर भी तरीक जुल्म किया उन्हें क्या जदन मुस्तफा नाल शादी हुई है हदीजा दी उस वेले दूजी शादी है पहले शादी हुई आई बात ही गलत है इको शादी है ज़हरा दी मां दी फकत मुस्तफा नाल है तो जिहड़ा बंदा हुण ना बोलिया मन तकलीफ होगी तो रही गल है शादियां वाली गल ठप्पी रहन दे तू किदा पहला ही तो किदा दूजा ही इको शादी है तो मुस्तफा नाल है तो तू आने कि दूजी शादी आई मुस्तफा नाल पहले बीबी की शादी होई आई 9 11 या 13 जे किसी ने कुवारा मुस्तफा लभे तो सिर्फ ज़हरा दी मां नूं ही लभे ओए होए बोलो तो सही यार फ्रेंड सीट आ रहे हो उसी ते बोल पो मैं सदके जावा कुवारा मुस्तफा अल्लाह माशाल्लाह माशाल्लाह अल्लाह चले आओ जी आओ लो जी थोड़ी सियालकोट की जनाब शान आ गए जनाब इंतहाई वाजिबुल एहतराम जनाब तारफ दे मुताज ही नहीं भाई गुलाम बादशाह संदराना सईदा हो भाई रजा बास मिंदरवाल तो मलक रजा बा भाई तनवीर शाहरी मालक सारियां दियां जिंदगियां दराज फरमावे जेड़े आए बैठे इंशाअल्लाह माँ हुसैन दी राजी होवे मालक ड्यूटियां कबूल फरमावे जी इंशाअल्लाह जी क्यों नहीं 24 मई मुल्क दे नामवर उलमाओ ज़ाकिरीन खिताब फरमानगे ते मैं मस्कीन भी हाज़री लवा लांदा जे मालकां नूं मंजूर होया तो जो है ना जनाब दी मैं क्या 3 बंदे बाबा जी बाबा अच्छा ठीक है जनाब 3 सफ़र मलक रजा और को मिंदरवाल भी बाबा जी का हुक्म हो गया लाजम मैं क्या 3 बंदे तुसा स्पीड वाले सुने वाहवा तुहाडा भी जोर उन्हें लवाया तो अपना भी लवाया तो मैं रोज़े ही तुहाडी भी साई कढवा तो गल भी पहुँचा लवा लो जी मैनू नहीं पता मैं 10 मिनट पढ़िया मैं 12 पढ़िया मैं 14 पढ़िया मुतमईन अल्हम्दुलिल्लाह 2 वार दा मजलूमे करबला दा जवार मंगिया ही है कि मौला प्योर ही करवायो थोड़ी करवा लैवो असी राजी हाँ सैयद अल्हम्दुलिल्लाह किसे शह की थोड़ दई बंदे मैनू जाती तौर पर भी जानते हैं मैनू घर वालों भी जानते हैं भाई मोहसन शारी मेरे घरों भी जानते हैं बाकी भी मेरे बंदे है ने जेड़े तुसीं मैनूं जानदे हो मैं मुतमईन हाँ बतूल दे पुत्र कसर ही कोई नहीं छड्डी पता नहीं बंदियां दा रज क्यों नहीं पिया हुंदा जितनी करनी है प्योर करनी है मैनूं नहीं पता 10 मिनट पढ़िया 15 पढ़िया मैं इन्हां 2-3 जुमलियां वास्ते भी जेड़े मैं हुण जनाब दे हवाले करन लगा एक दफ़ा सहेलियां पुछा हदीजा के खटे मुहम्मद दे घर आके की खटे आई तू अरब दी अरब पत्ती हतून तू खुवैलद दी बाप तेरा होए जिदा तुर्रा इमारत अर्श नूं छूंदा सारे दिन दी मजलिस एक पासे होवे ते बीबी दा एक जुमला एक पासे होवे मेरे ख्याल नाल जुमले दी कीमत ज्यादा होगी जो दोगे पुत्र बतरिया समझ के मैं वसूल कर लवांगा जेड़ा ना बोलिया फिर मैं शिकायत जनाबे ज़हरा के करांगा बीबी मैं तेरी मां दी फजीलत दा जुमला पढ़िया ते इन्हां सुन के मुतकब्बर बन के बैठे रहे ये चेहरा वेख के बोल दिया ये क्यों ना मेरे नाल बोले गुलाम बादशाह जी मन अरमान लगेगा उस बंदे दे बुजुर्ग जवान सारे वेखना के खटी आई खवैलद दी धी बाप तेरा हुआ जिदा तुर्रा इमारत अर्श नूं छूंदा आई ते इत्थे आके की खटी आई एक यतीमे अब्दुल्ला नाल दका कीता ही उस वेले बीबी नूं जला लाया फरमाया तुहानूं गल करदियां हया नहीं आई उन्हें क्या की करनी है तू वो आए घर आउंदियां नौकर चाकर हाला पा के खलोते आन तू जुत्ती भी आप ना पांदी कनीजा सीधियां कर दियां ते इत्थे आके यतीमे अब्दुल्ला नाल 80,000 उठ हीरे जवरात दा लद्या इस्लाम दी राज खर्च कर दिता ही तुहाडे बाप दा तुर्रा इमारत तुर्रा समझदे हो और यार मकान दी चोटी असां ते टैंकी रखी होंदी है ना और टैंकी दा जिहड़ा ढक्कन होंदा है ना ओनू तुर्रा आंदे ने हुण समझ आई जे पुराने बंदे जिहड़े ने उन्होंने पता तुर्रे वाली पग बनते आन ठीक है चोटी उन्हें कहा तुहाडे मकान की चोटी यानी तेरे बाप दा तुर्रा इमारत
عرش نو چھوندا ہی تے ایتھے یتیم عبداللہ نال نکاح کیتا ہی زہرا دی ماں نو جلال آیا فرمایا تانوں گل کردیاں حیا نہیں آئی ٹھیک ہے باپ او آئی جدا ترا عمارت عرش نو چھوندا ہی لیکن نکاح او دے چ بیٹھیاں جدی جُتی جا کے عرش نو سلام ہے جی میں صدقے ہن سارے بولو ہاتھ چاہو علم دی شبیہ بناؤ حیدری مہربانی جی بسم اللہ ملک جی بسم اللہ نکاح او دے چ بیٹھیاں جن دی جتی جا کے عرش میں پچھو اچھا جی اچھا جبریل امی ہے گدا گھر تیرے گھر کا جبریل امی ہے گدا گھر تیرے گھر کا میں سوچتا رہتا ہوں کہ آپ کون ہے کیا ہے بی بی تیرا داماد نصیری کا خدا ہے یا میں صدقے جا بسم اللہ بابا جی کوئی بی بی دا فضائل پسند آ رہے ہیں زہرا دی مائیں اور یار ان دنیا داری دی مثال دینی پہ جاندی ہے چار آنے پچھو لیاندی ہومن نا بی بی نے تے کوئی اپنے شوہر نو کاروبار انہاں چو بنا دے وے تے شوہر صاحب مسکین دے کوئی مقدر ماڑے ہومن تے کاروبار ہو جائے فلاپ جڑے چوپو شالا تو اڈا تریا ہی روے تھوڑا جا خوش ہو کے تے منو ویکھ دیو نا تے او پھر کی ہوندا ساری زندگی دے میڑے ہوندے نے انہیں کیا لے توں کی کیتا ہے جڑے بیڈ تے بیٹھے ہیں بھی میرے پیو دیتا ہی ہاں اوکھا کام ہے صوفہ بھی ساڈا ہے تے ڈنر سیٹ بھی ساڈا ہے تے سارا کچھ ساڈا ہے جڑے چار آنے لے آندے ہیں کاروبار بھی ساڈا ہے تے بچیا کی ہے تے ہیں جے تے ہو ہائے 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 اے ہے زہرا دی ماں اے ہے بی بی حدیجہ 80,000 اٹھ ہیرے جورات دا اسلام دی راہ تے خرچ کیتا پھر ایک وقت ہو آیا شیب ابی طالب 3 سال دا جڑا بائی کاٹ ہے چ پتے بھی کھا دے تس بھی آئی بھوک بھی آئی قربان جاں بی بی حدیجہ تیری عزت و عظمت تو لیکن بی بی شکایت نہیں کی اور بولو جنہاں نے بولن دی جا چاہیے انہاں جملے میں بھی بولیا کرو ہیں میں بسم اللہ کروں گا شکایت نہیں کی مجلس ہتھی پین دا نام نہیں نیری داد دا نام مجلس نہیں کوئی پیغام دا بھی نام مجلس کال دا دن گزاریا جے جناب حدیجہ الکبریٰ دا تو میرا دل منسوب ہو گیا دن میں ایک دو بی بی دا جملہ جناب تک پہنچا مجلس لگنا نہ لگنا بات دی کال کوئی حقائق بھی تو مالکاں دے پہنچنے چاہیے دن بی بی شکایت کیتی نہیں کیا بات ہے جیو جیو تے سہیلیاں پہ آدھیاں نے کھٹیا کیا تے بی بی مسکرا کیا دیا تم کیا جانو میں نے پایا کیا ہے میں نے کھویا کیا ہے آئے تم کیا جانو بھائی ساجد جی تم کیا جانو میں نے پایا کیا ہے ہونا کیا ساڑھے سامنے تے 80,000 اٹھ ہیرے جورات دا لدے اسلام دی رات خرچ کی بھوک آئی ہے 10 آئی ہے شیب ابی طالب وچ بہ کے پتے کھاتے نہیں بی بی آدھی ہے 80,000 اٹھ ہیرے جورات دا لدے اسلام دی رات خرچ کیتا کوئی پرواہ نہیں 10 آئی ہے کوئی پرواہ نہیں بھوک آئی ہے کوئی پرواہ نہیں بی بی آدھی ہے اتنا کچھ ہون دے باوجود بس محمد نو اپنا بنا لیا بطول جیسی دھی گود وچ پا کے 11 اماماں دی ماں بن گئی اس تو اگے مینوں چاہیے یا رسول بسم اللہ میری مجلس ہو گئی بسم اللہ جی
فرمایا بطول جیسی تھی گود میں زہرا دی ماں. پھر ایک وقت آیا لو جی نظر اللہ نیاز حسین ہوں ماحول تو بچیاں تے یار کنٹرول کرنا. بچوں خوش ہو جاؤ. ایک جملہ میں جناب کوپرے والے ہو با غلام بادشاہ جی میں ایک حوالے کرنا چاہنا ملک رضا جی جملہ با محسن شاہ جتنے میرے بیٹھے توجہ کرنا. تو جی ویلے آخری وقت آئی نا دا رمضان میں گلاں ساریاں چھاڑ دیتی ہاں زندگی رے کسی اور مجلس پھر میں تفصیلاً پڑھ دیاں گا. ہوں میں دل پہ کردہ کلوز کر لوں. اچھا چلو ایک جملہ اور آگ جاؤں 25 سال گزارے نے بی بی نے. کتنے کدے نال 25 سالاں چ دوجی شادی بھی کوئی نہیں. 9 نے 11 نے یا 13 نے حدیجہ دے بعد نے. اوئے ہوئے میں پہلے یہ کہ میرے جملے دے وچ وزن ہوئے گا تو تہاڈی داد دسے گی وزن ہے یا نہیں ہے. من زور لانے دی لوڑ ہی نہیں پہن لگی. 25 سال گزارے 25 سالہ ہی نبی دوجی شادی کیتی نہیں. ملا تو ساڈے تے فتوے لانا پرچے ساڈے تے ایف آئی آر ساڈے تے ذکر ساڈا ڈکیا جا رہا. ہوں ساڈا قصور کی ہے؟ ہوں نبی انہاں دی شان دسی ہے اساں مننی ہے. ہوں ایتھے آؤ نا ایتھے آؤ. ہوں جناب خدیجہ دا مرتبہ دسن والا جدا کلمہ پڑھنا ہے جدیاں نعتاں پڑھنا ہے او مصطفیٰ ہے. اساں بی بی نو اس منصب تے مان لیا دی ساڈا قصور کیڑا ہے. ہوں میں دسنا کنج نبی دسیا 25 سال رہی ہے دوجی شادی نہیں کی. خدیجہ تو بعد پھر جتنی ہوئیاں کیوں نہیں دوجی شادی کیتی؟ ساڈے معاشرے چ بھی بندیاں نو دوجی شادی کرن والے نو پتہ نہیں اس نگاہ نال ویکھیا جاندا. ہن ممبر پا کے میں دس ہی نہیں سکدا. حالاں شریعت اجازت دیندی ہے لیکن وہ 2-4 گزارشات یہ نے کہ وہ سختیاں بھی نے کہ کی ہے جے کرنیاں جے تے عدالت کرو انصاف ہم پلہ سکلین رکھو. جیڑیاں فیسیلٹیز ایک تے ایک دیاں بچیاں نے وہی دوئے برابر رکھ سکتے ہو تے کرو. کتنی داد ہے تے کتنی دعائے. 25 سال رہی ہے نبی دوجی شادی نہیں کی تھی. پھر ملا عقل دا علاج کرانا نبی خدیجہ دی زندگی چ بابا جی دوجی شادی نہ کر کے آمن والیاں نسلاں نو دسیا یاد رکھنا محمد دی زندگی چ محمد دیاں نظراں چ بھی خدیجہ دی ہمسری کاری کوئی نہیں سکدا. شاید میرے پہنچان ہی فرق ہے. میں بسم اللہ میں صدقے جاؤں. خدیجہ دی ہمسری آؤ جی بسم اللہ جناب ذاکرین نظام آگے پیر کمر شاری آگے الحمدللہ. بھائی حیدر دا مالک اہتمام قبول فرماوے. مالک انہاں دے بھائیاں دی زندگی دراز فرماوے. بہ جان تو پھر میں جملہ آکھاں گا. آؤ جی آؤ جی بسم اللہ. بس میں مکا لیا جی. الحمدللہ ماحول بہتر ہو گیا. پریشانی ہے ہی کوئی نہیں. 2 گھنٹے بھی پڑھنا وہ تو پڑھ لیدا. 17 سال ہو گئے بابا جی مظلوم دے ذکر وچ. تسی تے پھر تھوڑے بہتے پہ جاگ دیو. میں انہاں چ بھی پڑھیا جی میں شبینہ پہ پڑھنا. اے مولا جڑے ویلے بندے نو پیڑیاں کرنا ہوندا ہے نا تے پہلے انہاں کماں چوں گزاردا ہے. تے اسی تے انہاں گلیاں چوں ننگ آئے ہوئے ہیں نا جی. تسی ادوں بھی چپ کر جو میرے کول تسی آکھو نا کہ وچ 4 بجے تک پڑھنا پڑھا میں مظلوم دا ذاکر ہی نہیں تھے. ہوں الحمدللہ مقامہ بابا جی بھی آ گئے تھے. ڈھیر سارے پڑھن والے میرے تو بعد سارے چنگے نہیں. اسی تے ساڈی تو اوقات ہی کوئی نہیں. یہ ہوئے جدا اسلام مقروض ہے. ہوں اسی میرا مسلمان بھائی کیوں نہیں تو تذکرہ کردہ جناب خدیجہ دا مسیح دیاں سپیکراں چ. اے جمعے دے خطبیاں چ باقی جے بیبیاں دا تذکرہ کرنا ہے تے کدی خدیجہ دا بھی تذکرہ کیتا کر. اے ہن جمعے بڑے بڑے خطبے ہونے نے بڑے بڑے فضائل محمد والے محمد دے بیڑے دے ہونے نے تے تو جے ایڈا عاشق رسول ہے تے کدی اس رسول دی بیوی دا بھی تذکرہ کیتا کر جس اپنا سارا کچھ رسول دے مشن تو قربان کیتا ہے. سانو پتہ تو کوئی نہیں تذکرہ کرنا. دی وجہ کی ہے کہ خدیجہ زہرا دی ماں ہے.
جڑا کل دا دن گزاریا جی دا رمضان آخری ویلا بستر مرض دے جناب حدیجہ جی جی بسم اللہ میں تھوڑی ساری تقریر کے ذمہ نے چروائی پڑھن لگا جی بسم اللہ یہ دے فضائل بھی ہے مصائب بھی جی بسم اللہ کل مال خدیجہ کبرا دا تھی صرف سلام تے گیا ماشاء سین اللہ بڑی کم فاقیاں وچ کچھ وقت نبھامنا پیا ہے تے اکو دی آئی مظلومہ دی جے کو ماں دا بدلہ دیا ٹر دے ویلے سین میڈی دا یارو ہاتھ پاسے تیرے چولے نہ جملے میں جملہ آخ جاؤں تے نبی فرما رہے نے حدیجہ کچھ مانگ بادشاہ میں کی منگنا ہے جدن دی میری ڈولی تواڈے ویڑے چاہیے میں سب کچھ لب گیا فرمایا نہیں حدیجہ محسن چیمہ صاحب جناب حدیجہ نو نبی فرما رہے نے کچھ مانگ میں صدقہ میں چاچا کرامت تواڈی ترجمانی کرن لگا بی بی نو آکھیا نا کہ مانگ میرا حکم ہے تے آدھی ہن واجب ہو گیا منگا سجے کھبے وے کے آدھنے فاطمہ 4 سال دی بطول ماں دے کول آئی فرمایا یا رسول اللہ ایک ہاتھ رکھو زہرا دے سر تے ایک ہاتھ رکھو میرے سر تے نبی ایک ہاتھ رکھیا زہرا دے سر تے ایک ہاتھ رکھیا حدیجہ دے سر تے فرمایا ہن منگا فرمایا مانگ تسی آدھو نا میں اسلام تے بڑا کچھ خرچ کیتا ہے کہ تسی بھی آدھو کہ میں مصطفیٰ بھی مقروض ہوں دے بدلے کچھ منگ تے منگ دیو کچھ میرے جان تو بعد زہرا روے گا میں صدقے جمع یہ جو ملائی نا میں صدقے جمع میں بسم اللہ کرا بابا اللہ ہائے قبول کرے جڑے روزے دی حالت وچ بیٹھے میں صدقے جاواں میری زہرا روے نا تے پھر کتھے کتھے نہیں روئی پوچھے گا نا میرا نبی میدان معاشر پکی منگیا ہی حدیجہ نے ایک زہرا نہ روے نبی فرمایا میری زندگی چ نہیں روئے گی بادشاہ تواڈی زندگی چ نہیں روئے گی فرمایا ہاں تو مولا تواڈے تو بعد نبی 2 انگلیاں بلند کی فرمایا انگلیاں دے درمیان منہ تے ماتم کر کے حدیجہ دیئے یا رسول اللہ ہاتھ ہٹاؤ حدیجہ کے ڈٹھائی فرمایا تخت دے سامنے سوالن بان کے کھلو اللہ آئے قبول کرے اللہ آئے قبول کرے میں بسم اللہ کروں میں صدقے جاؤں یہ دن منصوب ان موسم اسلام کا میں صدقے جاؤں پھر کتھے کتھے نہیں روئی بابے دے بعد بابے دے تخت سامنے روئی بقیے روئی ہے کربلا روئی ہے شام روئی ہے آج بھی نہیں پی رون دی با غلام بادشاہ جی بوئے بوئے جا کے پتر دے مکان نہیں پی جل دی اتنا رلایا نے زہرانو کہ 1400 سال بعد بھی گلی گلی بازار بازار زہرا پہ میرا مسلمان بھائی اس محسن اسلام دا شکریہ ادا کیتا کر ارمان اسے گل دا مال بھی حدیجہ دا لگا اسلام دے خون بھی حدیجہ دا لگا بڑا ماریا ہے مسلمانہ اولاد زہرا ہن وقت اجازت نہیں دیندا میں بالکل بابا جی قریب دو وین کراں اتنا ماریا نے قبراں نال قبراں نہیں بنی اللہ مولا لے جائے تو انو کربلا ٹھیک آدھے نے جتھے لتھے اتھے کٹھا نہیں جتھے کٹھے اتھے دفن نہیں تسی جے ویلے امام حسین دے روزہ مبارک وچ داخل ہوندے ہو نا جڑے زوار ہو ایک باری ہاتھ چاہ دینا میری مجلس وچ الحمدللہ ڈھیر سارے بیٹھے ہو جی جڑے نہیں گئے پریشان نہیں ہونا یہ دیچ بھی کوئی مسئلہ تراز ہے میں جھولی چاہ کے دعا پہ منگدا میرے مولا رمضان المبارک
مظلوم دا ویڑ ہے جتنے نہیں جا سکے مولانا سارے نو ایک باری او جگہ وکھا جتے 13 ضربہ نال مرا بڑا امیر بندہ جنہیں آئے آمین نہیں آکھی میں پھر دعا پہ مانگدا مالک کو سارے اللہ میں لو جی اب ڈھیر آنسو آگے مجلس بابا جی ہوگی ہوئی ہے ایک آنسو بھی آ جائے تو ملک رضا جی مجلس ہو جاندی ہے لیکن ایک باری ویکھو میرے والے پاس داخل ہوئی ہے نا پیر کمر شاہ جی تے امام حسین دے ساتھی گنجے شہداء اوتھے ہی نے نال ہی سرکار حسین دا روزہ ایک روایت ہے کہ بابا جی پتر علی اکبر تے پتر اصغر سجے کھبے دفن نے ایک باری ویکھو گے تھوڑے جے فاصلے تے ہوتے ایتھے کر کے نا سرکاری حبیب ابن مظاہر دا روزہ ادو تھوڑے جے فاصلے تے نا جی میں بارگاہ دا کارنر ہے تھوڑے جے فاصلے تے ہوتے اتھے بھی زری بنی ہوئی ہے جڑا پہلی دفعہ جاندہ سمجھدا کوئی دفن ہے میں بھی بھاج کے گیا جب میں قریب گیا سرخ لائٹ لگی ہوئی آئی فرش ہے قبر بھی کوئی نہیں زگ زیگ بنے ہیں میں غور نال ویکھ کے آصف عمران نارو والد عالم دین میرے نال میں نا آصف شاہ قبر بھی کوئی نہیں سرخ لائٹ لگی ہوئی ہے تے جالی زری بنی ہوئی یہ کی ہے اس آکھیا یہ مقتل ہے تیری ہائے نہیں نکلی میں کیا مقتل ہے تھوڑی جی آواز دینا یار میں صدقے جاواں مقتل ہے ہاں اس آکھیا ایتھے ہی تے شمر ضربہ ماردا رہیا نا او آیا ہی نہیں جدی ہن ہائے نہ نکلے میں کہا یار ضرب واسطے تے اتنی جگہ ہی کافی ہے اے اتنا سارا زگ زیگ اتنی جگہ کی ہوئے اس آکھیا نہ آپ رو نہ مینوں روا اے جتنی جگہ ہی نہ اے دے وچ ہی سکینہ پھر کے آدی رہی ہے نا اللہ تیری ہائے قبول کرے کدی سجے آ جاندی ہے کدی کبے آ جاندی ہے یادی ہے ظالمہ نام مرحبا بھائی مرحبا بھائی میں صدقے جا بڑی روحانیت مجلس چ یار میں صدقے جا میں صدقے جا میں صدقے دی ستاں قدماتے بہن 70 بڑی منظوری والی مجلس ہے مالک بھائی حیدر دے خلوص اپنی بارگاہ قبول فرمائے مالک انہاں دے ابا و اجداد دے مالک درجات بلند فرمائے بابا جی بہن 70 کر اور اوتھے کھلو کے من لیاقت حسین سمجھا گل دا ایڈا ذاکر کوئی نہیں ہونا ہن تے اج کل پھر چھوراں دے حوالے گل ٹر گئی نا انہاں لوکاں دا ایک پیریڈ گزری ہے من اوتھے کھلو کے سمجھوانے دی گل یاد آئی اس آکھیا جیڑا خنجر تھلے آئی او سوکھا آئی جیڑی 70 قدمات آئی او اوکھی میں صدقے کیا رنگ مجلس دا یار حیدر شاہ میں صدقے جاواں بسم اللہ کرا بابا یارہ یا 12 محرم دی دیگر آئی او بھی جگہ میں ویکھ آیا جڑے ویلے نے آکھیا بارہ لو میں لمبان ہو جائے گا اگر میں لاشاں دا ودا پڑھا تو وہ تے پھر لمبان ہو جائے گا تو ہن قسم خدا دی پتہ نہیں کیڑے شیعہ نے جڑے برداشت کر اجے بھی کچھ بابا جی غلام بادشاہ جی شیعہ ہیں جڑے ایک جملے تے ہفتہ روندے نے کئی شیعہ ایسے ہیں مجلس تو بعد انہاں دے گھر وچ 2 دن چولہا ہی نہیں جلدا کھانا ہی نہیں پکان دی ہمت رہندی او انہاں جملے چ کہہ بھی جملہ ہے جے تسی برداشت کرو جدے تے بندیاں دے گھراں وچ کھانا نہیں پکدا پھر 11 محرم انہاں حرام زادیاں زینب نو تازیاں نے مار کے لاش اٹھایا رو رو کے آدھی آئی نہ مارو کدی بہناں نو بھی براواں دیاں لاشاں تے کسے مار کے اٹھایا ایک باری ویکھو میرے والے پاسے انج ہاتھ پاسے گردن بدی ایک پاسے لاشاں انج نہ لاش والے پاسے ویکھ کے 2 جملے نے جی شعر ہے آدھی یہ کب سے بلا رہی ہوں کب سے پکار رہی ہوں جاگو علی کے بیٹوں میں شام جا رہی ہوں اور 12 یا 11 محرم مختلف روایات نے 13 محرم دی روایت ہے ایک قافلہ کوفے پہنچیا مسجد حنانہ اس جگہ دا نام ہے جڑے زوار ہو تائید فرماؤ کہ مسجد حنانہ میں سوال کیتا جی کیوں میں اس کیا اتھے قافلہ پہنچیا اور جتھے مظلوم دا انہاں سر رکھیا
ਇਹ ਉਹ ਛੋਟੀ ਜੀ ਜ਼ਰੀ ਉਹਨਾਂ ਗੁਲਾਈ 'ਚ ਬਣਾਈ ਹੋਈ ਹੈ। ਤੁਸੀਂ ਕਰੀਬ ਹੋ ਕੇ ਵੇਖੋ ਤੇ ਉਹਦੇ ਵਿੱਚ ਇਮਾਮ ਹੁਸੈਨ ਦੇ ਸਰ ਦੀ ਨਿਸਬਤ ਨਾਲ ਉਹਨਾਂ ਇੱਕ ਤਸਵੀਰ ਰੱਖੀ ਹੋਈ ਹੈ। ਇੱਕ ਸਾਹਮਣੇ ਮੁਸੱਵਰ ਹੈ ਜਿਹੜਾ ਉੱਥੇ ਹੀ ਉਸ ਤਸਵੀਰ ਬਣਾਈ ਹੈ, ਉਹ ਮੁਸੱਵਰ ਤਸਵੀਰ ਬਣਾ ਰਿਹਾ, ਸਾਹਮਣੇ ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਾਰੇ ਉਹ ਜ਼ਰੀ ਬਣੀ ਹੋਈ ਹੈ। ਮੈਂ ਕਿਹਾ ਜੀ ਇਹ ਕੀ ਹੈ? ਉਹਨਾਂ ਕਿਹਾ ਜੀ ਇੱਥੇ 12 ਜਾਂ 13 ਮੁਹर्रम ਮਜ਼ਲੂਮ ਦਾ ਸਰ ਬਾਬਾ ਜੀ ਰੱਖਿਆ ਹੈ। ਮੈਂ ਸਵਾਲ ਕੀਤਾ ਆਲਮੇ ਦੀਨ ਅੱਗੇ, ਮੈਂ ਕਿਹਾ ਕਾਫਲਾ ਇੱਥੇ ਕਿਉਂ ਰੁਕਿਆ? ਦਰਬਾਰ ਤੇ ਅੱਗੇ ਵੇ, ਦਰਬਾਰ ਹੁਣ ਫਿਨਾਰ ਹੋ ਗਿਆ ਨਾ, ਤਖਤ ਜਿਹੜਾ ਮੌਲਾ ਅਲੀ ਦੇ ਘਰ ਦੇ ਕਰੀਬ ਹੀ ਆਈ ਕਿਤੇ। ਇਹ ਮੈਂ ਕਿਹਾ ਇੱਥੇ ਕਾਫਲਾ ਕਿਉਂ ਰੁਕਿਆ? लो जी अव्वल तो लैके बानी मजलिस भाई हैदर तक जी हुण आए ना निकली मैं समझांगा वो माँ की झोली चो शिया नहीं, बाकी वह आ जाना भी मेहरबानी है, जेड़ा झोली चो शिया दी आए निकल जाएगी। उस आख्या की पूछे? मैं क्या काफला रुकण की वजह की है? फिर उस जिथे काफला रुके उत्थे मस्जिद बन गई और उसका नाम है मस्जिद हनाना। मैं क्या क्यों रुके है? उन्हें क्या यार सच ही पाकिस्तान जाकर मौलवी पढ़ते हैं, काफला इस वास्ते रुके आई। इब्ने ज़ियाद आखे शिमर उमर साद काफला रोको अजे बाजार नहीं सजे। शायद मेरे पहचान इस फर्क है, अजे साडे दरबार नहीं सजे। काफला रोको, एक काफला चाचा करामत रुकिया, जो काफला रुके है ना फिर बाजार सजे दरबार सजे। फिर इस आख्या कि काफला ले आओ। फिर 12 या 13 मुहर्रम दी डीगर आई, एक काफला इब्ने ज़ियाद दे तखत दे सामने पहुंचा। एक बारी वेखो मेरे वाले पासे ते वैन करा, तखत ते बैठा ही है लईन आप, तखत दे सामने सईदां दी मौसना फिजा, फिजा दी कांड ते मत्था ही जनाबे ज़ैनब दा, जनाबे ज़ैनब दी कांड ते मत्था ही जनाबे कलसूम दा, जनाबे कलसूम दी कांड ते मत्था ही लाहौर वाली मलका दा। पिछे फिर बाबा जी अकबर दी मां, असगर दी मां, कासिम दी मां। माफ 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 रोजे दी हालत च बैठे माफ करना हैदर शाह जी। मैं जुमला कर लगा, तखत दी तलवी पौड़ी ते एक कट्टे आ सारे पहुंच गए हो ना। ये हराम ज़ादा दे आज कदी कोई अली दा शिया होंदा मेरी आबादी वेंदा, इन्हां दी बर्बादी वेंदा। उन्हें क्या बड़ा वड्डा शिया कैद ही तेरे जिंदान च कौन? आदा मुख्तार, आदा जाओ लैके आओ। ए जिंदान दा ताला खोलिया, गड्डी दे 3 तो 4 मिनट मैं होर पढ़ना वेखी मेरे वाले पासे एक मंजूरी वाला वैन है जेड़ा पिन के मैं करबला चो लैके आया, मैं जनाब दे हवाले करा बाबू जी। इन्हां जेड़ा जिंदान दा ताला खोलिया, हालत केड़ी है? मुख्तार दी तोकां ते बेड़ियां च कैद है, जिंदान दी दीवार नाल टेक ला के बैठे है, जानो बुलंद, कमर शाह जी जानवा उत्ते हाथ उत्ते मत है ते रो रो के प्यादा है। अकबर दा बाबा मिलन दा वादा ते अज दा मरहबा सारे शामिल हो ते मंजूरी वाला है। तो मैं सदके जावा आदा मौला मेरे कोल कोई गलती हो गई, मेरे कोल कोई गुस्ताखी हो गई, मौला तुसी मैनू मिले क्यों नहीं? उन्हें क्या जा तेनों हाकम बुलाया, जंजीर कूंज के उठे मुकावा। चलो बाजार दियां गल्लां बाद विच, दुआ करो इत्थे मेरे अल्लाह रमज़ान दे महीने च 11 रमज़ान है, शबीर दी मजलिस रोंदियां अखी नाल असीं दुआ करने आ शाला परदेस विच कोई शरीफ कैद ना हो, ते जे कोई कैद हो भी जाए तो शाला मावां भैणां नाल कैद ना हो, ते जे गुलाम बादशाह जी मोहसिन शाह जी हो भी जाए कैद फिर दुआ मंगो शाला उस शरीफ नूं कोई जानन वाला ना मिले। मुख्तार दा पहला कदम आया ना दरबार दे विच, यकदम आवाज आई है, लोगो अभी उबैदा दा पुत्र मुख्तार सखी आ गया है, ओ कोपरे सियालकोट दिल तो नवा लियो हार के सुनिए। पर फिजा दिए जिवें मेरी कंड पीछे ज़ैनब सुनिए, फिजा दिए बदल कोई नहीं, बारिश कोई नहीं, मेरी कंड सीढ़ी है। फिजा दिए मैं मुड़ के दिता ओ भी आंदी आई जिनो वेड़े च टुरन दा वाल नहीं जाता, मेरी कंड ते मत्था मार के आदी है, अम्मा दुआ मंग शाला जमीन फट जाए मैं ज़ैनब मर जावा। फिजा दी आवाज आई है, करबला कतार बिरामा दी मारी गई या मौत नहीं हो मंगी, नस्ल मुक गई या मौत नहीं हो मंगी। दरबार विच केड़ी वड्डी मुसीबत आई है जो मौत नहीं मंगदी है। आदि अम्मा करबला बाजार मेरे जान नाला कोई ना आया, अम्मा दरबार विच मेरे सर ते चादर कोई नहीं, ओ वेख मेरा मुख्तार आ गया, मैं एडी गरीबा मेरे सर ते चादर कोई नहीं।
میں صدقے ہوا آواز آتا ایڈی غریباں میں صدقے جاوا میرے سار تے چادر کوئی نہیں ملک جی کراوے بابا جی کراوے ہن موسن جی ماں سارے میرے نال شامل ہونا میں ایک کرا اس ویلے فضا دی آواز آئی ہے نہ گھبرا تیرے پردیاں دا اللہ محافظ اتنی دیر تائی شہیدان دا شیر توکاں دے بیڑیاں چکید آئی ابن زیاد دے تقت دے سامنے آئے شالا ایو جے بنیے تلواراں دا سایہ ہے اے حرام زادہ تقت تے بیٹھا ہس کے آدھے مختار مانگ کے مانگ دے ساڑی عید آدھے کتیا بکواس باندھ کر ہر شدیوان اللہ تو کوئی حسین کوپری آلیا لفظ حسین مختار دے موج نکلے آئے دربار اجھار کے سنے آئے چیمیں جو 4 سالہ دی سکینہ سنے آئے سجاد زنجیر علا کیا دیا سجاد چاچے مختار نواک ابن زیاد کوئی اجازت لے دوے تھاک گئی میرے پیرہ تے ورم آگین میں بانا جانے مرحبا مرحبا سارے شامل ہونا میں صدقے ہوا میں بسم اللہ کرم مزمل میں لکواری آکھاں آدھی تھک گئیاں میں بانا جانیاں مقدی ہے میری بڑائی میں صدقے ہوا آدھے ہر شہ دیون اللہ تو کوئی حسین آدھے اتنا ہی پیاری اپنے مولا نال و تیار ہو جا تیرا مولا اس دربار اچ موجود آدھے کتیا وقت بکواس پہ کرنے کجا پاک اکبر دا بابا کجا تیرا نجس ماحول اگر اتے میرا مرشد حسین ہویا سجے اکبر کھڑا ہویا کھپے عباس ہویا نال قاسم ہویا ہن میں کی میں لکاواں مینوں معاف کرنا اس حرام زادے تقت دی تلوی پوڑی تو سر چاہیا ہے دوویں بھائی ودا کیا دے مختار سنیا نیو تیرا مرشد حسین مرحبا مرحبا مزاج ملائی اس ویلے مختار دے سار نو چکر آیا ہے کڑیاں لے ہاتھ ودا کیا دے ایک واری میرے ہتھاں تے سر رکھ اس سر رکھے آدھے ابن زیاد تو جو آنے مدینے علی حسین اگر مدینے علی حسین بابا جی آدھے دار جتے بھی ہویا سار میرے ہتھاں تے بول جی جھکدا مختار شبیر دے منہ تے جھکایا ہے تسے لبا تے بوسا دے کے آدھے شہید اللہ دے نا تے دسا اکبر دا بابا تویں سیدہ دے سنجنیا پترا مویا حسین میں سیدہ دے سنجنیا اکبر دا مرحبا بڑھائیا کربلا ہن جدن پتہ لگا جو میرے پیر دا ویڑا اجڑ گیا ہے تکبیر دا آواز بلند کیتا کوپری والیا تو ٹرٹ گئے بیٹیاں ٹرٹ گئیاں نے نال والے سپاہی تو تلوار کھسی سو جو میں ابن زیاد نو قتل کرا مختار دے پنجویں قدم تے گیا بڑے دربار وچ دو کڑیاں لے ہاتھ میری کان دے آئے نا ہولے ہولے آواز پہ یاد آئی چاچا جنگ نہ کرے میریاں بہناں رول گئیاں آواز آدھا چاچا جنگ نہ کرے میری ماں جنگا دی ڈری ہویا مختار آدھے بڑے دربار چاچا یا کنالا تو کوئی سجا دے آواز آدھے چاچا سجانیا او تیرے پیر دا پتر سجا دو میں یہاں مختار آدھے میں ارادہ کیتا جو مڑ کے دیکھا آدھے کڑیاں لے ہتھاں دا دور آیا ہے آدھے چاچا پیچھے نہ ویک دربار زینب آئیو آئی کھڑیے گین زخمینوں پر مرحبا میں لکھواری آکھاں رو رو کے پیادنے دربار زینب اچھا سونا جو جوڑایو جدر پتہ لگا جو علی دیاں دیاں گئیاں نے مختار زمین تے متھا ماری آئے آدم نہیں پوچھدا حسین کیویں مارا گیا پیو دی عزت واسطے اکو گل دا جواب دے